بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے یا رسول اللہ پڑھیے وسلم علیک یا حبیب اللہ جدا جگ دیوانا ہے جدا جگ دیوانا ہے بابا زفر آتا حسنین دنانا ہے بابا زفر آتا حسنین دنانا ہے گروہ پر جاؤں جیڑا بھی جگت پر گیا جلا حسین دا بولو بولو جیڑا بھی جگت پر گیا جلا حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلا حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلا حسین دا پوچھو میرے تو کس جگہ ملدا گیا خدا پوچھو میرے تو کس جگہ ملدا خدا کیونکہ نگری ہے فاطمہ دی محلہ حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلا حسین دا پنجر دے ہیٹھ نیتی ہے درد کربل دی گرم ریت سی مسلح حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلا حسین دا لکھاں یزیدیاں لئی کافی دوستو غازی جیاں مجاہدی کلا حسین دا بولو بولو غازی جیاں مجاہدی کلا حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلا حسین دا حاکم ذرا تو ویکھ لے سانگے حسین دے حاکم ذرا تو ویکھ لے سانگے حسین دے کیونکہ محمد دے نال نال گے اللہ حسین دا دین چھوڑنا پلا حسین دا تو فکر پیش کرن جرے حکم کیتا نے میم جانے این جانے جنت جانے تے حسین جانے میم جانے این جانے جنت
سید جانے تے حسین جانے رزق منگ لے مال منگ لے خالی چھولی دے وچ لال منگ لے سخی جانے ترین جانے جنت جانے تے حسین جانے آخری فکرا دنیا تے شفقت ہانی کما کرم کرے سی خسنین دی اما سیل جانے سین جانے سیل جانے سین جانے جنت جانے تے حسین جانے